قید امام دلیل مسجد جنازے کے چند زنجیر بھی نظر آتے ہیں. قید جنازے کے زنجیر نہیں ہوتے، چاہے اپنا ہو یا پرایا ہو، دشمن ہو یا دوست ہو، قید جنازے کے زنجیر نہیں نظر آتے. واحد رضا دے بابے دا جنازہ ہے. اج بھی جس مومن جنازہ لیندے نا تو جنازے دے زنجیر نظر آسے. کیوں قیدی دی قید مک گئی لیکن امام موسیٰ کاظم دی زنجیر نہ لگی. مرے کوئی قیدی اوندا میت چویندا تے دنیا دا دستور اوندے میت کو وارث گھن وطن ویندے بھاویں ہوویں وطن تو دور. ازادارو اے جنازہ تیار تھی ہے، یقین رکھیں اکلے نہ بیٹھے، امام دے ان بھی پتر بھی ہے بیٹھے آدھے مولا اج انجمن باب الہوائے تیرا جنازہ تیار کیتا ہے. تیری غربت دے وڈے ارمان، تیرے دھیاں دے اجڑن دے وڈے ارمان، آدھے مولا سشیہ ہوں تیرا جنازہ بغداد دی پلت نہ ہویا. مرے کوئی قیدی اوندا میت چویندا تے دنیا دا دستور اوندے میت کو وارث گھن وطن ویندے بھاویں ہوویں وطن تو دور. اج مسیح پیا پڑدا سارے آدھے مولا تیری غربت دے وڈے ارمان اور یار الدا میا تنو پارا تھی نہیں ملیا کوئی مزدور اونی ڈھلن لگا ایک وارث آیا جرا مرد نہیں مستور پاسے تے ہاتھا آدیا میرا لال تیرے اجڑان دے وڈے ارمان چاہوں تا پیا تھا ریا رلدا میا تنو پارا تھی نہیں ملیا کوئی مزدور ہونی ڈھلن لگا ایک وارث آیا او جیڑا مرد نہیں مستور. پنجویں رجب دی جلدی ہوئی دیگر میرے امام دا جنازہ مزدور چاہتی ویندن بغداد دی وسدی عورت اپنے دروازہ کھولے کیا دے دیئے مزدور جنازہ چاہی ویندن ہو کے وجہ دن کوئی قیدی مر گئے جہاں کوئی وارث نہیں آیا جہاں قیداں مک گئے. یہ عورت امام دے جنازے دو دید کیتی ہے جنا کفن دا لڑا ہٹایا باندھی باندھی مٹیاں تے بہ گئی ہے. رو کے آدھی میں صدا ونجا میرے مولا تو دیکھا گئی ہے قید جوانی تونے ہن تا مر گیا ہے پر مسلمانہ نہیں تو زنجیر لائے. اللہ گواہ سر خاک رویے انہا مزدوراں تو دیتی ہے ہولے ہولے روز آتی ہے ایو وین کریں دیے ایندے ان بھی پتا رتا وطن تے حسین تیرا بجانے کیوں نہیں آئے شالا آج دے دی او میڈا پتار بھی ہوندا یاندہ پیر دا میاد چوا. پنجویں رجب دی ڈھل دی گیرا امام موسیٰ کاظم دا جنازہ بغداد دی پل تے رکھی جائے. ایوب نامی شخص گزردا پیا بزرگاں دے حصے دا وین پڑدا آدن ڈھل دی گرا ایوب ڈٹھا بغداد دی پل تے ایک قیدی میات یسیر آیا ذہن چ نقشہ رجب دی پنجویں دا لڑ پے یکیاں چونی رے بزرگا دن ایوب جنازے دے قریب آئے ہو جنازی دیو
کفن تے کی تھی رویا کھیائے تقدیر ہوئے 14 سال تک دی ہے ہو تو آپ لہا زنجیر پروردگار یا اپنی بارگاہ اس میں مجبور فرماوے یقیناً یہ ابتدائی مسائل یہ مسئلے ہوں گے کہ اکھیں دا وضو تھی ونجے ضیافت امامی روحانی تھی ونجے لیکن کیونکہ جڑے سردار دے نال انجمن باب الحوائج مولا موسیٰ کاظم منصور ہے جڑا سلسلہ ہے دعا کہ پروردگار اس سلسلہ بات تک قائم دائم فرماوے اگر توجہ ہوئے تو میں سرکار کے فضائل دے بھی جملے عرض کر سننے والے مقصد کے پاس ہے اسلام بھائی یہ شیعہ نے حیدر کرار دا افتخار ہے شاہ صاحب سدا وطیرہ ہے کہ اساں 14 دے فضائل قرآن نہیں چھپڑے وہ نا میں دی جانے کیونکہ علی ہر دور دا علی ہوتا ہے چاہے پہلا علی ہوئے چاہے وسط والا علی ہوئے چاہے آخری علی ہوئے لیکن چند شخصیات ایسے گزرے نالے محمد دے گھر انہاں دا دوجا ثانی کو نہیں اگر دید کرو نا 4 محمد ہے 4 علی ہے 2 حسن ہیں 3 ایسے شخصیات ان کے اہل بیت دے گھر وچ بھی ثانی کو نہیں پہلا حسین دا ثانی کو نہیں دوجا جعفر و صادق دا ثانی کو نہیں تیجا موسیٰ کاظم دا ثانی اہل بیت وچ یعنی موسیٰ کاظم دے بعد بھی ہے کوئی موسیٰ ہی نہیں آیا یا موسیٰ کلیم اللہ یا اے موسیٰ کاظم ہے تبرکن میں جملے فضائل دے قرآن دی رونا نرس کرنا چاہنا اسلام بھائی قرآن کریم دی آیت جناب عیسیٰ دے متعلق وسیم بھائی ارشاد ربانی ہے اللہ رسول خدا کو پیاد ہے میرے رسول وقت کو یاد کر عیسیٰ نبی دا واقعہ ہے ورد فرمایا عیسیٰ کو میں مخاطب تھی کہ آدم کہ اے عیسیٰ استخلق من الطین کا حیات الطیر باذن عیسیٰ تو اپنے ہاتھ سے نال پرندہ بڑے نام ہے خالق کرے نام ہے مٹی نال تے وال کے کرے نام ہے فتنفخ فیہا تو پورا طیرن وقت اپنے منہ نال پھونک مرے نام تو جو ہے نا میری جان میں تمہید آنا تمہید پرندے شروع آوے آسان بھائی پرندہ پرواز کرے گا اے ہے عیسیٰ دی طاقت کس نال بڑے نال ہے مٹی نال مٹی شے ایک شے ہوندی ہے شے ایک لفظ لا شے سیم بھائی شے او ہوندی ہے کہ جہاں کوئی وزن بھی ہوئے کوئی جھا بھی گھیرے وہ کچھ شے آکھا ویندے اصل تو سب کچھ شے پوری کائنات شے ایک ہے لا شے یہ جڑی تصویر ہوندی تصویر ساری جیکٹ تے بڑی ہے کیا جاتے یہ تصویر لاش ہے تصویر کا کوئی وزن نہیں ہوگا وجود نہیں ہوگا کہ شاید بڑی ہوئی ہے نا پینٹنگ بڑی ہوئی ہے پینٹنگ دے وجود ہے لیکن جیسے اتنے بڑی ہے مثال دے دے وہاں کوئی پھول بڑا ہوئے نصیب بھائی تصویر سے جیسا پھول بڑا ہوئے نا یہ پھول دا وزن کو نہیں یہ پھول لاش ہے وہ جو ہے میری جان ہے کوئی جانور دی پینٹنگ ہوئے کشے بھی ہوئے شاید صرف یہ لاش ہے ہوگی ان دا نہ وزن ہوندے نہ ہی دا وجود ہوندے عیسیٰ شے نال پرندہ بڑا ہویا آؤ 1400 سال پہلے درباری ہارون رشید دا میں مولا کو سنا گیا ایک ملعون جادوگر بیٹھا ہے مولا کے جدا مولا آوے نا 7واں امام آوے تو جادو کرے روٹی اڑ ویسی تاریخ دی فلم حضرت الموعدۃ جدا میں مولا دے سامنے دسترخوان ہے مولا بھی بیٹھے نال 7واں امام دا خاتم بھی بیٹھے ای جادوگر نے جادو کیتا ہے امام دے سامنے روٹی اڑی ہے چہرہ امام تے مسکراہٹ ہے تو میں ایسا کریم ہے پہلی غلطی میں معاف کیا کرے گا تو جو ہے میری جان دوسری دفعہ یہ عمل کیتا ہے امام دے چہرے تے غضب آیا فرمایا دوسری غلطی بھی معاف کرے گا پھر این دے بعد معافی نہ ہو سی بلا ای ملعون نے فیل کیتا ہے اور روٹی اڑی ہے تاریخ دے سامنے ایک ستون تے تصویر بڑی ہوئی ہے شیر دی تصویر ہے چہرہ امام تے جلال آیا مسکرا کے دن یا اسد اللہ خذ عدو اللہ اے اللہ کا شیر پکڑ اللہ کے دشمن کو فیصلہ تھی کہ جیڑا 14 دا دشمن 14 دا نہیں اللہ دا دشمن یعنی خذ عدو اللہ امام دے جملے نے دس چھوڑا ہے کہ اے اللہ دا دشمن ہے یہ واسطے میں آیت پڑھی ہے عیسیٰ دا اے تصرف ہے مٹی دے نال شے نال پرندہ بڑا ہویا اے ہے وسیم بھائی تصویر نہ ایندا وجود ہے نہ ایندا وزن ہے تے امام تصویر کو پیا دین خذ عدو اللہ پکڑ اللہ دے دشمن کو تاریخ دے ایو آکھنے جو شیر تصویر چ باہر آیا ہے
جادوگر کوئی کھا گئی ہے واپس مجسم تصویر بن گئی. میں آکھنا چاہنا مولا او عیسیٰ نبی ہے جڑا شے نال بڑا ہوئے ہاں. بس ایو دنیا کو میں دسنا چاہنا نبی تے امام وچ عیسیٰ نبی دے وچ موسیٰ کاظم وچ فرق ہے. جیڑا شے کو زندگی دے وے او عیسیٰ ہوندا جیڑا لا شے کو زندگی دے وے او موسیٰ کاظم. جیڑا لا شے کو زندگی دے وے اے ہارون ملون بے ہوش تھی گئی جدوں ہوش چاہے نا آدم ہوگا کیا واپس آ نہیں سکتا جادوگر. چہرہ امام تو مسکر فرمایا اگر موسیٰ دا عصائی والا چھوڑیا تو اے بھی شیر والا چھوڑیا. توجہ ہوئے ایک بھائی میں آیت پر چھوڑا. یہ جناب عیسیٰ دے متعلق ہے. جناب عیسیٰ دعا منگنا اللہم ربنا انزل علینا موعدۃ من السماء. اے پروردگار آسمان تو سارے پاس دسترخوان نازل کر. نبی روح اللہ کتنی طاقت رکھے ہوئے بلوی دعا پہ منگا ہے پروردگار آسمان تو دسترخوان نازل کرتے. میں یہ تاریخ اس پڑھا ہے کہ امام جدن قید بھی چاہیے نا کئی قیدیات مولا دی بارگاہ چڑھنا مولا دل پہ یاد ہے کہ آسمان دا کھانا کھاؤں گا صرف ذوالجلال دے بچڑے دے چہرہ عرش الہی دے پاسے ونیا فتنزل علیہ موعدۃ من السماء. آسمان تو دسترخوان نازل تھی ویا ہر کوئی جنتی کھانا کھا گنے والا کہ مولا سا سیر تھی گئے دسترخوان واپس عرش تے ونیا. جیڑا دوئیاں دے نال آسمان تو شے منگاوے او نبی ہوندے جیڑا ارادے دے نال منگاوے او امام موسیٰ کاظم. جیڑا ارادے دے نال منگاوے وہ امام موسیٰ کاظم ہوندے. تے عجیب اتفاق نسیم بھائی بلکہ یہ تو نولائی دا سنا آل محمد کے گھر دے وچ 5 باب الحوائج ہوئے تا معصوم دی حدیث سن مولا فرماتے ہیں کہ انہاں دے گھر دے جانور بھی ابواب الحوائج. اگر مولا فرماتے ہیں کوئی جانور ہے نا سنل منسوب کر کے اپنے گھر وچ رکھو او بھی تواڈے دوئیاں مکمل کروے سی. تے مولا تا باب الحوائج 5 باب الحوائج گزرے. پہلا باب الحوائج سفیر الحسین مسلم ابن عقیل ہے. یہ حسین دا دروازہ ہے حسین دا وکیل ہے. اصلا بھائی کوئی مصلحت الہی ہوگا سمجھ آتی پئی ہے نا کوئی مصلحت ہوئے اے مولا جناب مسلم ابن عقیل عطا نہ کرے. علماء لکھن والدوشہ باب الحوائج امیر المومنین علی ابن ابی طالب. اللہ دے علم دا دوجانا علی ہے اللہ دی عطا دا دوجانا علی ہے اللہ دے خزانے دے متصرف دنا علی ہے. بل بھی کوئی مصلحت ہوئے علماء دن کہ علی بھی عطا نہ کرے بل موسیٰ کاظم کے دروازے تے ہو. تریجا باب الحوائج مولا موسیٰ کاظم ہے. بل فرمیدن اگر کہیں کو علی بھی عطا نہ کرے اگر کہیں کو مسلم بھی عطا نہ کرے عصمت سردار بھی عطا نہ کرے ول ابو الفضل العباس دی در وفات علمت سجدہ ریز تھی ہو. فرمیدن تقدیر بھی خالی نہیں ولندی تے خصوصاً جملہ صدقہ جتنے مومنین حاجت رکھے دن اولاد دی مولا انہوں کو اولاد عطا کرے. عدیل بھائی وسیم بھائی فرمیدن کہ اگر کہیں کو مسلم عطا نہ کرے کہیں کو علی عطا نہ کرے 7واں امام عطا نہ کرے عباس عطا نہ کرے فرمیدن 5واں تے آخری باب الحوائج رباب دا اصغر تقدیر عطا نہ کرے رباب دا اصغر جھولے چھوڑا کرے. اے 5 باب الحوائج تے اے جڑا میرا مولا موسیٰ کاظم ہے نا ایندی تے حسین دی جی حسین لا شریک ہے اے موسیٰ کاظم لا شریک ہے. لیکن عجیب اتفاق وسیم بھائی میں ایک دو جملے اگر توجہ ہوئے تو اثر سنا. اصلا بھائی حسین کتنے نمبر والا امام ہے 3 نمبر والا. آیا کتنی شعبان کو ہے 3 شعبان کو. امام بھی 3 ہے آیا بھی 3 شعبان کو ہے. اے میرا امام کتنے نمبر والا امام ہے 7ویں امام تے آیا بھی 7 سفر کو زمین تے نازل ہے. یعنی کہ میں حسین 3 امام آیا 3 شعبان کو ہے. اے 7واں امام آیا 7 سفر کو ہے. حسین دے پتر دا نام کیڑا ہے علی. این دے پتر دا نام کیڑا ہے علی. لیکن فرق ہے این دا ایک پتر علی ہے. حسین دے گھر جیڑا بھی آیا علی آیا. پوچھا گیا میرے مولا کو مولا کیا وجہ ہے اللہ دے علم دے خزانے دار تو صحیح وی جیڑا نا جیڑا پتراں دا نا علی رکھیں دے وے. چہرہ ابو عبداللہ تے جلالہ فرمایا ان اعطانی اللہ والفورد لسمیت كلهم علیا. اللہ میں کو ہی کلو نہیں 1000 پتر عطا کرے میں ہر دنا علی رکھے سا. حسین بھی چاندے ایک دیوار وچ میرے گھر وچ دن رات علی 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 نعرہ حیدری. اے امام موسیٰ کاظم کاظم الغیظ یہ غصے کو نہیں غضب کو نہیں غیظ کو بھی بنا لے. کاظم الغیظ آ کر یہ امام اللہ تعالیٰ کیونکہ اے بلا ماہ رجب نہیں آتا سال اس ایک دفعہ بندے سے ادا ہوگی. اس نے بھائی حکم میں کوئی دیتا ہے کہ دوسرے مفصل مسائل پہ کیونکہ یہ سردار نالے انجمن منصوب ہے پروردگار انجمن کو آباد و شاد رکھے.
قیدی ہر غریب ہوں گے لیکن کچھ قیدی کائنات کے بہت غریب ہوں گے ازادارو جہاں پتر زیادہ ہوئے نا مطمئن ہوں گے کہ میں دنیا تو ٹور ویسا نا میرا جنازہ بھی میرے پتر چاہ سے میں تو دفنیشن بھی میرے پتر اگر کہیں دے پھرا زیادہ ہوئے تو مطمئن ہوں گے کہ زمانے کا خوف نہیں میرے پھرا زیادہ واحد میرا امام موسیٰ کاظم ہے ایک دو نہیں ان بھی پتر وطن تے ہم جنازہ 4 مزدور ہتھاں تے گن گئے ازادارو کچھ قیدی آل محمد دے گھر وچ ایسے گزرے کہ جنہاں دی زندگی مک گئی قید نہ مکی ایک حسین دی 4 سالہ دی سکینہ آئی زندان دے وچ سکینہ دی زندگی مک گئی ہے رسیاں نہ لتھے سجاد اوے میلے کفن دے نال پیڑ دا میت دفنا ہے رو کے دی سکینہ اج سجاد امیر ہو گیا تیرے ہتھاں تے رسیاں وی لاواں بھرا تے ناراض نہ تھی وے حکمت اے امام موسیٰ کاظم صرف امام دی قید 14 سال نہیں یہ او قید 14 سال جڑی مسلسل زندان بغداد وچ امام نے گزاری ہے پہلے بصرے دے وچ قید ہے جندے 18 دیاں وطن تے ہوئے تے او دی کوئی فاطمہ معصومہ کم ہے کوئی پتر علی رضا ہے ازادارو آخر سوکھ ہے جو 14 سال دی قید ہے 14 سال وچ 28 عیداں گزر دین تواڈی ساڈی عید دیاں پتراں بھراواں دے نال ہوندی ہے اللہ نہ کرے کہیں دا پیو قید ہوے نا دیاں عید جہاڑ خوش نہیں تھی دے رو کے آدن بابا ساڈے نال ہویا جندے 18 دیاں ہر عید تے آکھے نا بابا کوئی عید دیاں دے نال مدینے آ کر رہا اے او قید 14 سال امام زندان دے وچ رہی ہے واحد میرا امام ہے دیکھو ظالم دین رات برندن اتنا ظلم کرندن امام موسیٰ کاظم دے جسم دا گوئی زندان بغداد کھا گیا ازادارو اے ترتیب ہوئے میرے اتنا عبادت گزار امام صبح دی نماز دے وقت سجدے چاویا حسنین بھائی زور تھی ونیا امام دا سارے سجدے چاویا اے ملوم دروگا زندان کو بھیجیا سپہیہ کو بھیجیا ظلم وساویا تاریخ دی ایک دیوار میں نے امام تے اتنا ظلم کیتا امام دے چہرے جو خون جاری تھی ایک بڑا قیدی اکلا بیٹھا ہے چند قدم چاہ کے مولا دے قریب آیا ہاتھ بن کے آتا قیدی میں نہ جانتا تو کون ہے لیکن یا تو مسلح عبادت تے ہونے یا قرآن پڑھتا ہے دسا تو صحیح امرے دے کے ہوئی امال رضا دے بابے دے اکھیاں واسے بھئی رو کے آدھن قیدی مرے دے ہی کیتے میری ماں دا زہرا ہے میں علی دا پترا آزاد اور اتنا ظلم میرے امام تے کرے نا ایک دیار ملون ہارون الرشید نے منصوبہ بڑھا ہے بغداد دی فاشا عورت کو طلب کی دا دربار دیکھیا دے شیعہ دا امام زندان نیچے وانی امام تے تہمت لا این تہمت دے بدلے دے وچ اسا امام کو قتل کر بے سو آزاد اور جدا این عورت نے سنا نا زندان تے پہڑیاں لاندی ہے چاند پہوڑیاں عبور کی تن واپس تڑے پہ اتے یہ دیکھ کے آدھے اتنا اندھارا ہے میں ہاں ڈرتا پہندا رو کے آدھا بغداد دی فاشا عورت پہوڑیاں نہیں لے سکتی اللہ جانے 14 سال رضا دا بابا زندان کیویں گزرے داری ہے آزاد اور شمع دا انتظام تھی اے عورت زمین تے لاندی ہے کیا دیتی ہے کوئی قیدی ہے جب سارے سجدے دے وچ انہوں امام نے سر چاہے نور امامت نے چمک ماری ہے این عورت امام دے چہرے دا جلال ڈٹھنا چند قدم پچھو تے تھی یہ امام نے ان دے ذہن دا فطور پڑھا ہے ازادر و ہاتھ بن کے جملہ دا امام نے اے نہیں آکھا جو میں نے تے الزام نہ لامے رو کے رضا دا بابا دا کوئی تومت نہ لامے میں نے 18 دیا وطن تے میں نے انتظار کرے دن اے عورت میں 18 دیا دا پیوں آدھی دا جنت دی ضمانت میں دینی جنت دا نام آئے نا عورت دیکھ یا دی تو کوئی رضا دا بابا موسیٰ کاظم میں عمل رو کے دا میں کو سنیاڑ عورت ماتم کرے دی غش کر گئی ہے عالم خواب کیا دے دیئے جنت دروازے ہورا کھڑے نے ایک بی بی ہے جندہ ہاتھ پاسے دے ہوتے دیکھ کے دی تے میں نے دکھے لال دا حیاء کی تے محمد دی تھی تے کو جنت عطا کرے دیئے تڑے پہ عورت اٹھیے یہ ملہون دے دربار چاہیے دیکھ کے دی حیاء کرو 14 سال دے کہہ دیئے ان دے 18 دیاں وطن تے یہ ملہون نے عورت کو قتل کر چھوڑے روز نوے نوے منصوبے بڑھاوے کہیں ویلے امام دی توہین کر رہا آزاد رو این افریقہ دے پاسوں 17 شیر منگے ارادہ اے رکھیں دائی
کہ اعلان کرے سا پورے بغداد دے وچ بغداد دے لوگ جمع آتی وے ترے دہاڑے 17 شیراں کو بھکا رکھے جو موسیٰ کاظم دے نال مقابلہ تھی سی لوگ دے دے راسے شیعہ دے امام دے جانور دے نال جنگ ہو سی تاریخ دی اپنی مرضی نال نہیں ان امام کو زنجیر پوا کے ظلم کر کے اللہ در میدان وچ ہے اسا سن گئے تسا پڑھ گئے سن گئے سو کئی اللہ جانے موسیٰ کاظم دے شیعہ منظر دیتے ہیں ایک بہے دی کٹ دے سارے رکھے دے ہیں ماتم کر کے دن رضا دا بابا تیری اپنی قسمت دے یہ انہوں 17 شیران دے پجرے دے دروازہ کھلے موسیٰ کاظم میدان دے بستی چاہے کھڑ نہیں سکا میرا امام پاندہ مٹیا تے بیٹھے سر زانوں تے رکھے یہ شیر ایک بہے میں لڑتے لڑتے امام دے قریب ہے امام نے کوئی رومال کٹھے اپنے چہرے دے اتے پائے شیران دے متھے زمین تے وجہ لگے آدھنا مولا منت لا آدھیاں دا رومال ہٹاویا اللہ در موسیٰ کاظم دے اکھیاں وس پئیاں آدھے میں دیکھیاں دے رومال دا حیا شیران نے کی دے اللہ جانے چھتری شار لی دی تھی رون دی رہیا آدھیا بتیا بھجو میں دھارا دی تھیا او میری ماں دا جنازہ رات کو چوی جائے شیر امام دے قدمات چاہ رکھیے آدھے مولا کی دعا مہینہ ہے تری جارہ دی خاطر و دے رونے ہے ایک چھوٹا شیر امام دے قریب آیا سیدہ دے نیڑے کم دے پہاڑیاں تے لگا ونجے میری کرلی ہوئی تھی دھما ملا سیا آنکھیں کہہ دی بابا سلام پیا دے دی او جڑے وطن تے بے کے آدن اساں سنیا ہے بند کوٹھڑیے او نہیں کر سنگ دے آرام اللہ درو انو تریوی رجب دی رات میرے امام کو زہر ملیے امام موقع دے میں سوکھا اپنے گھر آئے موجے دنال دھیاں دنال ودا کیتا ہے روڑا لے 5 رجب دی رات یہ ایک مینہ سندھی کو آدھے جلدی دیکھ کہہ دی دا کیڑا لے اللہ گواہ امام دے اکھیاں چرات پیوان دیا ایک مینہ ظلم کریں دے رضا دا بابا تڑے پویں دے کالے بر کے آلی بی بی رو کے آدھیا اے اجا رہی دی نے سکھا وردہ او جڑا پتر میرے کو ملیا مل